لگیاں سو تر گئیاں. ادھر میرے حال دیکھو. جو لڑ لگیاں سو تر گئیاں. اللہ تھانو قرآن حدیث دے لڑ لائے. جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں. اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیا. جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرگویاں وچ پانی. اور نبی دی حدیث دی منکر نبی دی بیوی ہے تے جنت نہیں جے لبڑی. نبی لوط دا واقعہ موجود ہے. نبی دی حدیث دی تائید نبی دی حدیث نو سینے نہ فرعون دی بیوی آسیہ نے لایا ہے. رب نے دنیا دی جنت چ محل بنا دیتا ہے. نبی دی حدیث دا منکر نبی دا پتر ہے پھر بھی جنت نہیں جے لبڑی. اگر باپ نبی دی حدیث دا منکر ہے نبی ابراہیم دے پیو ول ویکھ لو. نبی دا چاچا نبی دی حدیث دا منکر ہے جنت نہیں جے لبڑی. آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی. پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی. آؤ لوگو ٹکٹ خریدو. اے محمدی جہاز ہے. محمدی نماز پڑھیا کر. حنفی نماز دا رب نبی دی عدالت چو سواب لبنا نہیں. بولو میزان لگنا قیامت نو. میزان ترازو او دے کول کرسی آقا دی ڈٹھی ہونی. امتی نماز لے کے آئے گا تصدیق آقا کرن گے پھر ترازو جائے گی. تے محمدی نماز پڑھی ہوئے گی تے پھر ہی محمد نے تصدیق کرنی ہے. تے حنفی پڑھی ہوئی پھر امام ابو حنیفہ ہی تصدیق کرے گا. بول دے نہیں. سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناوا. آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھٹیاں چھاوا. جیڑا چھڈ طریق نبی دا نواں طریق نکالے او نہیں ساڈی امت وچوں کیا مدینے والے. تے گل سن لو. حنفی شافی مالکی حنبلی اوے سارے چھوڑ عقیدے. آجا سڑک مدینے والی آ دربار نبی تے. اے یقولو سمینا واتانا واولائک هم المفلحون.